تے میرے آقا کریم فرماندے نے فرمایا کہ جڑا بندہ دین پڑھدا ہے نا اللہ رب العالمین اس بندے دی فضیلت رکھیے. سرکار فرماندے نے کہ اللہ دے نبیاں دی جڑی وراثت ہے وہ درہم و دینار نہیں بلکہ اللہ دے نبیاں دی وراثت علم دین ہے. میرے آقا کریم فرماندے نے جڑا جنہ چوکھا علم حاصل کر لیندا وے وہ اللہ دے نبیاں دی وراثت جو اونہ ہی زیادہ حصہ پا لیندا ہے. معلوم ہویا اللہ دے نبیاں دی وراثت دین ہے، علم دین ہے. تے جڑا اونا وراثتاں نو حاصل کردا وے اونوں اللہ تبارک و تعالی عالم دین بنا دیندا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر لا تعداد آیتاں نے جنہاں دے اندر اللہ نے علماء دی عظمت و شان نو بیان فرمایا ہے. اج دنیا دے اندر اگرچہ دنیا دار انہاں دی عزت و تکریم کرن نہ کرن لیکن اللہ نے انہاں دی شاناں قرآن دے وچ بیان فرمائیاں نے اور جنہاں دی شاناں رب قرآن دے وچ بیان فرما دے وے انہاں دی عزت کو گھٹانا چاہے یا دے اندر کوئی کمی کرن دی کوشش کرے کدی نہیں گھٹا سکتا کیونکہ جنہاں دی عزتاں دی حفاظت اللہ رب العالمین فرماندا ہوئے اور زبان قدرت دے وچوں جنہاں دی عظمت اور شان بیان ہوئی ہوئے انہاں دی عزت کدی بھی نہیں گھٹے گی. اس دنیا دے اندر کوئی انہاں نوں سمجھے نہ سمجھے قیامت والے دن میرے مصطفیٰ نے بھی انہاں دا مول پا دینا ہے، اللہ نے بھی انہاں دی قیمت مول عطا فرما دینا ہے. میرے کریم آقا علیہ السلام فرماندے نے فرمایا کہ جڑا بندہ علم دین حاصل کردا ہے اس غرض دے نال کہ وہ اللہ دے دین نو انہاں دی تعلیمات نو دین اسلام دی تعلیمات نو زندہ کرے، لوکاں دے سامنے آشکار کرے، لوکاں دے سامنے اس دین اسلام نو زندگی دے وے، لوکاں دے سامنے دین اسلام نو دوبارہ دین اسلام بیان کر کے لوکاں نو رغبت دلائے گا. میرے آقا کریم فرماندے فمن جاءہ الموت اگر انہوں اس طلب علم دے اندر اس علم دین حاصل کرن دے اندر جدا نظریہ یہ ہوئے گا کہ میں لوکاں نو دین اسلام سکھاواں گا. میرے کریم آقا فرماندے اگر انہوں موت آ جائے اس حالت دے اندر انہوں موت آ جائے میرے مصطفیٰ کریم فرماندے نے اللہ جڑا انہوں درجہ عطا فرمائے گا فرمایا نبیاں تے اس بندے دے درمیان صرف ایک درجے دا فرق رہے گا کہ کوئی نبیاں دی بھی ذمہ داری اللہ دے دین نو غالب کرنا ہے. فرمایا جڑا اس علم نظریے دے نال علم حاصل کردا ہے اللہ نبیاں تے او دے درمیان صرف ایک درجے دا فرق رہے گا. اللہ اتنی زیادہ اس بندے نو عظمت شان عطا فرما دیندا ہے. بولو ذرا سارے سبحان اللہ. معلوم ہوا علم دین دی فضیلت ہے اور قرآن سیکھنے دی فضیلت ہے. اتوں تک حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آپ فرماندیاں نے کہ اگر علم دین دے اندر اضافے واسطے علم دین دے اضافے واسطے عبادت دے اندر بندہ کمی بھی رہ جائے نا اللہ کو دی معافی دے دے گا. فرمایا کہ علم دین دے وچ اضافہ عبادت دے اضافے نالوں بہتر ہے کیونکہ عبادت دے اندر اضافہ ہوئے گا تو اس بندے دا اپنا فائدہ ہے. اگر علم دین حاصل کر کے زیادہ حاصل کر لے گا او دے پوری ملت دا فائدہ ہے او دے اندر. معلوم ہوا اس حدیث پاک تو اگر کوئی بندہ بیان کر رہا ہے نبی پاک علیہ السلام دی عظمت شان بیان کر رہا ہے قرآن دی کوئی آیت بیان کر رہا ہے روز و بعد کسی نے کہنا ہے کہ نفل پڑھنے نے اور نفلہ نالوں بہتر ہے کہ سرکار علیہ السلام دے قرآن دی آیت دا علم تے سبق زیادہ ہو جائے اور وہ زیادہ سیکھ لیتا جاوے وہ انفرادی طور تے عبادت کرنا لو بہتر ہے سوائے جن نماز فرض ہے اس علاوہ نفل عبادت کی گل کرنے ہیں کہ او دے نالو بہتر ہے کہ اگر نبی پاک علیہ السلام دے دیتے ہوئے علم دے وچوں اگر کوئی علم دین حاصل کر لیندا ہے اللہ دی بارگاہ دے اندر نبی پاک دی بارگاہ دے اندر اس بندے دا مقام اور مرتبہ زیادہ ہے. مسئلہ سمجھ آ گیا ہے. اگر علم دین دی گل ہو رہی ہوئے او دے مقابلے دے اندر مثال دے طور تے جنازہ پڑھنا ہے جنازہ حاضر ہے. اگر عالم دین قرآن بیان کر رہے ہیں حدیث مصطفیٰ بیان کر رہے ہیں جنازہ ایک فرض کفایہ ہے علم دین دی گل کر رہے ہیں اس حدیث سے ریفرنس دے نال مشکات دے اندر حدیث پاک ہے فرمایا عبادت دے اضافے نالوں علم دا اضافہ کرنا یہ او دے نالوں زیادہ بہتر ہے. اگر چند منٹ بعد بھی جنازہ پڑھیا جاوے اس جنازے جو کوئی کمی نہیں آوے گی او دا ثواب اپنی جگہ وے لیکن اگر علم دین حاصل کر لیا جاوے کسی دے کان دے اندر میرے مصطفیٰ دا فرمان پہنچ جاوے اس سے بڑی سعادت مندی کوئی نہیں کہ اللہ تبارک و تعالی نے اس بندے نو نبی پاک دی وراثت دے وچوں اللہ نے علم دین دے وچوں کوئی نہ کوئی حدیث عطا فرما دیتی ہے. معلوم ہویا کہ اسی لوگ علم تو دور ہاں اور علم والیاں تو دور ہاں.
اور یہی وجہ ہے کہ جدوں اسی علم تو دور ہونے ہیں نا اس وقت ساڈے اندر جہالت زیادہ ہوندی ہے. اور جناب ساڈے ایک عالم دین دوست نے بڑی سونی مثال بیان فرماندے نے. وہ فرماندے ہوندے نے کہ اگر ایک کمرہ بند ہوئے نا اس بند کمرے دے اندر کوئی کافی سالہ تو کمرہ بند کر دیو او دے اندر بچھو بھی آ جان گے, او دے اندر جناب کھٹمل بھی آ جائے گی, او دے اندر جناب اور بھی سب بھی ادھر اندر پیدا ہو سکتے نے, مختلف چیزاں اس کمرے دے اندر پیدا ہو جان گیاں. آندے نے اگر اسے کمرے چ بندہ وڑ جاوے, کمرے دا دروازہ کھولے تے اندر داخل ہوئے تے انہوں پتہ ہوئے کہ اندر نقصان دہ چیزاں موجود نے, تے او سب نالوں پہلے اگر انہاں چیزاں نوں مارنا چاہے گا تے وہ اپنا بھی نقصان کر لے گا اندھیرے دی وجہ تو. کی وجہ تو؟ اندھیرے دی وجہ تو اپنا نقصان کرے گا. ہو سکتا ہے کہ وہ سپ نو مارنا چاہے بچھو نو ڈنگ مار دے, یا کھٹمل نو مارنا چاہے کوئی دوسری موذی چیز او دے تے حملہ کر دے. او دے واسطے بہتر ہے کہ جدوں کمرے چ داخل ہوئے سب نالوں پہلے روشنی کرے. سب نالوں پہلے کی کرے؟ روشنی کرے. جدوں روشنی ہو جائے گی یہ ساری چیزاں, یہ تکلیف دین والی چیزاں ساری آپ ہی دوڑ جان گیاں. آندے نے اسی طرح علم دین دا فائدہ اے وے کہ جتھے جہالت ہوئے اوتھے بجائے بحث کرن تو بجائے جناب انہاں موذی چیزاں دے نال بندہ آپس دے اندر پنجہ آزمائی کرے, اوتھے جناب علم دین دی روشنی دا چراغ جلا دیتا جاوے. اور جدوں چراغ جلے گا خدا دی عزت دی قسم ہے اے جتنے بھی منکرین نے اے سارے دے سارے اپنی اپنی بلاں دے وچ چلے جان گے. اور اے علم دین دا فائدہ ہے. علم ایک ایسا چراغ ہے اللہ جنوں عطا فرماوندا وے او خود بھی روشن ہو جاندا وے, اور جدھر جاندا وے اللہ او دے صدقے ادھر بھی روشنائی عطا فرما دیندا ہے. لیجنی ذرا گاج کے کہو سبحان اللہ. حضرات گرامی ذرا توجہ فرمانا, امام الانبیاء دے غلاموں, اللہ رب العالمین نے علماء دی عزت و شان نو قرآن دے اندر بیان فرمایا. اللہ فرماندا انما یخشى اللہ من عباده العلماء. اللہ رب العالمین فرماندا ہے دنیا والے ہو میرے مصطفیٰ دے دین دی عزت و شان دے نال جڑے لوگ وابستہ ہو گئے, جنہاں دین اسلام دی تعلیم نو حاصل کیتا ہے, جنہاں دین اسلام دی تعلیمات واسطے اپنی صبح دے آرام, اپنی رات دیاں نینداں, اپنے جناب رشتہ داریاں قرابت داریاں ساریاں چھوڑ کے دین اسلام دی تعلیم حاصل کیتی ہے. اللہ رب العالمین فرماندا وے اگر میرے بندیاں دے وچوں تساں جاننا چاہندے ہو او کیڑے لوگ نے جڑے اللہ کولوں ڈرن والے نے, اللہ نال پیار کرن والے نے, اللہ دا خوف دل وچ رکھن والے نے, میرے آقا کریم علیہ السلام دے غلاموں اللہ فرماندا وے اے مت سمجھیا جے اگر تساں تہجد پڑھن والے ہو, اگر تساں نوافل پڑھن والے ہو, اگر تساں قرآن دی تلاوت کرن والے ہو, علماء دے نال اپنا موازنہ نہ کرے آجے, اپنے آپ نو افضل تے اعلیٰ نہ سمجھے آجے. اللہ خود فرماندا وے اگر میرے بندیاں دے وچوں اللہ فرماندا اگر کوئی میری ذات تو زیادہ ڈرن والا وے اللہ فرماندا ہے او علماء دی جماعت انما یخشى اللہ من عباده العلماء. فرمایا میرے بندیاں دے وچوں جڑا میرے کولوں زیادہ ڈرن والے نے او علماء دی جماعت. ایک ہوئی وجہ وے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جڑا علم دین حاصل کرن واسطے میرے آقا فرماندے نے تکلیف اٹھاندا ہے, مشقت اٹھاندا وے. اگر قرآن دے حافظ دی گل کیتی جاوے جڑا قرآن دا حافظ بندا ہے آسانی دے نال نہیں بندا بلکہ او دے واسطے محنت کرنا پیندی ہے, او دے واسطے آرام قربان کرنا پیندا ہے, او دے واسطے مشقتاں اٹھانیاں پیندیاں نے, او دے واسطے لوکاں دیاں اج دے زمانے دے اندر بھی گلاں سننیاں پیندیاں نے. او پھر جا کے قرآن دا حافظ مکمل ہوندا ہے. اللہ دے نبی فرماندے نے او قیامت دا دن ہوے گا او جدوں حافظ قرآن با عمل جناب قرآن تے عمل کرن والا میرے آقا کریم فرماندے نے اللہ دے دربار 'چ کھڑا کیتا جائے گا. اللہ فرمائے گا او قرآن پڑھن
پڑھن والیا او قرآن حفظ کرن والیا جی رب العالمین اللہ فرمائے گا اج میرے کولوں کی چاہنا ہے یا اللہ جڑا تیرا فضل ہوے جڑی تیری رحمت ہوے میں تیرے فضل تے تیری رحمت دا امیدوار ہاں اللہ فرمائے گا اے قرآن دی تلاوت شروع کر دے اے قرآن پڑھدا جا اور قرآن دی تلاوت کردیاں جنت دی سیر کردا جا یا اللہ پھر کی ہوے گا فرمایا جتھوں قرآن دی تلاوت شروع کرے گا اتھوں لگ کے جتھے قرآن دا اختتام کرے گا جنی زمین جنتی آ جائے گی اساں تاری تیرے نام گفٹ فرما دے وانگے معلوم ہویا اے اللہ نے آخرت دے اندر انہاں واسطے جنت دا اعزاز رکھیا ہے سبحان اللہ بولو ذرا تسی تے بالکل سر چھوڑ کے بیٹھ گئے جو آخرت دے اندر اللہ نے انہاں واسطے جنت دا اعزاز رکھیا ہے اج کو اپنے بننے دے نال بننا ہوئے نا او زمین دے وچ بھی کوشش ہوندی جدوں حل چلائیے اسی کوئی نہ کوئی حصہ اپنی زمین کی شامل کر لیے درخت شامل کر لیے یہ ساری دنیا داری ہے لیکن خدا دی عزت دی قسم ہے جنہاں ایتھے مصطفیٰ کریم دے دین دی خدمت کرنی ہے اور دین دی وراثت حاصل کرنی ہے انہاں دا اعزاز تے شرف ہے اللہ فرماندا وے او قرآن دی تلاوت جس جگہ تو شروع کرن گے جتھے قرآن ختم ہوے گا جنی زمین انہاں دے قدماں دے نال لگے گی اللہ ساری دی ساری او قرآن دے با عمل حافظ قرآن و عطا فرما دے گا معلوم ہویا اگر قرآن دا عالم دے قرآن دا حافظ اس زمین دے ہوتے اگرچہ غربت دے ایام گزار کے چلا جائے لوکاں دیا طرح طرح دیا گلہ سن کے چلا جائے لیکن اے دنیا دیا تکلیفاں او دے واسطے دنیا چ رہ جان گیا اور آخرت دے اندر جدوں رب جنت عطا فرماوے گا جنتی زمین عطا فرماوے گا خدا دی عزت دی قسم ہے بڑے بڑے مالدار لوگ آکھن کے کاش کے اسی بھی علم دین حاصل کیتا ہوندا کاش کے سانو بھی اعزاز ملدا لیکن اس وقت بندے دے سوائے پشتان تے نشہ کرنے تو علاوہ کوئی چیز کم نہیں آوے گی آج زمانے دے اندر اگر صحابہ چلن دیا نے آج موقع وے خدا دی عزت دی قسم ہے اپنے آپ نو اللہ دے نبی دے دین واسطے بندہ وقف کر دے علم دین حاصل کرے ایتھے بھی رب عزت عطا فرماوے گا قبر دے اندر بھی عزت عطا کرے گا اور حشر دے میدان دے اندر بھی اللہ اس بندے نو عزتاں دے شاناں دے تاج عطا فرما دیندا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضور فرماندے نے تین بندیاں دی قیامت والے دن حضور فرماندے تین بندیاں دی قیامت والے دن شفاعت قبول کیتی جاوے گی میرے مصطفیٰ کریم فرماندے نے فرمایا الانبیاء سب لو پہلے اللہ دی بارگاہ دے اندر جڑے اللہ دی بارگاہ شفاعت کرن گے وہ اللہ دے نبیاں دی جماعت ہوے گی میرے کریم آقا فرماندے نے اللہ دے نبیاں دی جماعت اللہ دی بارگاہ دے اندر شفاعت کرے گی اور رب العالمین انہاں دی شفاعت دی برکت دے نال اللہ کئی لوکاں نو جہنم تو آزاد فرما دے گا میرے مصطفیٰ کریم فرماندے نے دوسرے لوگ جنہاں دی قیامت والے دن بھی شفاعت قبول کیتی جاوے گی سفارش نو قبول کیتا جاوے گا یا رسول اللہ کیڑے لوگ نے فرمایا ثم الانبیاء او صبح فرمایا ثم العلماء فرمایا علماء حقہ نے جڑے قیامت والے دن اللہ دی بارگاہ دی شفاعت کرن گے اللہ انہاں دی شفاعت نو قبول فرما کے اللہ انہاں لوکاں نو جنت عطا فرما دے گا اور تیسرے نمبر تے میرے آقا فرمایا ثم الشہداء تیسرے نمبر تے شہید نے تیسرے نمبر تے شہید نے جنہاں دی شفاعت قیامت والے دن اللہ قبول فرمائے گا معلوم ہویا وہ جنہاں دی شفاعتاں اللہ دے رسول بیان فرما رہے نے وہ جنہاں دی شفاعت نو اللہ قیامت والے دن قبول کرے گا اور شفاعت دا مطلب کی ہوندا ہے اج کسی دا تھانے چ چکر ہوے نا تھانے چ کسی تعلق ہوے وہ کہندا میرا تھانے دار نہ تعلق ہے کی کراں گا کسی نو ریلیف لے کے دے دیواں گا کسی نو جناب او دے اندر کسی نو کھانا اچھا پہنچا سکدا ہے کسی مجرم دی یا ملزم دی حمایت کر سکدا ہے یہ دنیا دے تھانے داری دا نظام ہے
جدے اندر سوائے ضلالت تو کوئی کام نہیں، سوائے جناب وہ کسی دی عزت نفس نو ختم کرنے تو علاوہ کوئی کام نہیں۔ یہ تے دنیا داری دے اندر اگر کوئی کسی دا تھانے چ تعلق ہوئے وہ اپنے آپ تے مان کردا ہے، کسی دا ایم این اے نال تعلق ہوئے وہ کہندا میرا فلانے ایم این اے دے نال تعلق ہے، کسی دا وزیر اعظم دے نال تعلق ہوئے وہ کہندا میرا جناب ہاتھ پیندا ہے۔ میں کہ قربان جاواں او دنیا دے اندر اے ملزماں دے واسطے مجرماں واسطے کسی دا ہاتھ پیندا ہوئے وہ اپنے آپ نو مال کردا ہے کہ میرا فلانی جگہ تے ہاتھ پیندا ہے۔ میں کہ انہاں علماء دی عظمت شاناں تو میں قربان جاواں جنہاں دا ہاتھ اوتھے پیندا ہے جتھے کسی دا ہاتھ نہیں پیندا، انہاں دی شفاعت سفارش رب اوتھے قبول کردا ہے جتھے نفسا نفسی عالم ہوے گا، جتھے ماں اپنے پتر نو نہیں پہچانے گی، جتھے باپ اپنے بیٹے نو نہیں پہچانے گا، جتھے رشتہ دار اپنے رشتہ داراں نو نہیں پہچانن گے، اوتھے میرے مصطفیٰ دے دین دا صدقہ وے میرے آقا فرماندے نے جنہاں دی شفاعت قبول کیتی جاوے گی، پہلا نبیاں دا گروہ وے، دوسرا علماء دا گروہ وے، تیسرا شہیداں دا گروہ وے، اور جنہاں اوتھے شفاعت کرنی ہے رب دی بارگاہ دے اندر سفارش کرنی ہے، جنہاں دی اوتھے سنوائی ہوے گی، وہ اج دے زمانے دے اندر علماء حقاں نے جنہاں پوری زندگی رب کیتی ہے، اللہ دے دین نو پڑھیا ہے تے دین نو پڑھایا ہے، وہ قیامت والے دن جدوں کسے دی سنوائی نہیں ہوے گی اللہ اوتے پوچھے گا اے قرآن دے حافظہ دس تو کی چاہنا وے، وہ کہے گا یا اللہ اسی بھی شفاعت قبول کر لے، یا اللہ انہوں بھی معاف کر دے۔ اتنا تک میرے آقا فرماتے نے وہ حافظ قرآن دے عالم جدی جدی شفاعت کرے گا اللہ انہوں نے جہنم چوں نکال کے اللہ جنت دا پروانہ عطا فرما دے گا۔ معلوم ہوا جنہ دیاں اللہ نے بھی اوتے نہیں موڑنیاں، جنہ دیاں رب اوتے نہ موڑے، انہاں دی عظمت و شان ہے وے کہ آج اگر انہاں دی عزت کیتی جاوے کل قیامت والے دن جدوں سارے رشتے ٹوٹ جان گے، لیکن اس وقت رشتہ جڑا ایک تقوی دا رشتہ وے، جڑا ایمان دا رشتہ وے، ایک دین دی وجہ تو ایک آپس اندر رشتہ وے، رشتہ ختم نہیں ہوئے گا بلکہ قیامت والے دن بھی رشتہ قائم رہے گا۔ وہ ایسے رشتے دی بدولت اللہ قیامت والے دن وہ دی شفاعت قبول کر کے اللہ اس بندے دے حق وچ اللہ نو جنت دا پروانہ عطا فرما دے گا۔ صحابہ کرام دے زمانے دے اندر علماء دی عظمت کیویں ویکھی جاندی سی۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے کول جدوں اجلہ صحابہ جڑے سن بڑے بڑے صحابہ فاروق اعظم انہوں نے اپنے دربار جدوں بلاندے سن کسی بھی مسئلے واسطے فاروق اعظم رضی اللہ عنہ نے بلایا کرنا، او دے وچ حضرت عبداللہ ابن عباس نو نبی پاک دے چاچے دے پتر نے قرآن دی سب نے پہلے انہاں تفسیر لکھی ہے، سب نے پہلا قرآن دا مفسر ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ۔ تے فاروق اعظم نے جدوں بلایا کرنا لوکاں نو تے پہلی صف دے اندر حضرت عبداللہ ابن عباس نو سامنے بٹھایا کرنا، تو سامنے عبداللہ ابن عباس نو بٹھانا تے کئی صحابہ دے دل دے وچ جڑے بڑے بڑے جلیل صحابہ سن، اجلہ صحابہ سن، بڑے بڑے سیانے، سارے صحابہ سیانے سن، لیکن جڑے بزرگ صحابہ سن عمر چ زیادہ ہوندے سن، انہاں دل وچ خیال ہونا کہ جدوں اسی فاروق اعظم دے جا کے دربار چ بیٹھنے انہاں دے کول خلافت دے زمانے چ جا کے بیٹھنے ہاں، ایتھے اسے ویکھنے کہ کالیاں زلفاں والا ایک نوجوان بھی بیٹھا ہوندا ہے۔ دل چ خیال آیا، اور دل چ خیال آیا تے ایک دن فاروق اعظم رضی اللہ تعالیٰ سارے صحابہ بیٹھے سن، آندے رہے کہ اذا جاء نصر اللہ والفتح، اس سورہ نصر دی اے جڑی آیشان نزول ہے، صحابہ نے پوچھا کہ تسی دسو اذا آیشان نزول کی ہے؟ صحابہ نے اپنے علم دے مطابق صحابہ سورہ نصر دی تفسیر بیان کر دینے، کوئی صحابی جناب کوئی قول بیان کر دے کہ آ قول فاروق اعظم سارے دی سن دے جان دے نے، سارے دی تفسیر ایک قرآن دی صحابہ نے بیان کی تھی اپنے اپنے مزاج دے مطابق۔ جدوں جناب حضرت عبداللہ ابن عباس دی واری آئی، حضرت فاروق اعظم عرض کر دے نے، آپ فرماندے نے عبداللہ تساں بھی سورہ نصر دی تفسیر بیان کرو۔ حضرت عبداللہ ابن عباس جدوں جناب سورہ نصر دی پہلے تلاوت فرماندے نے، اذا جاء
نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ حضرت عبداللہ ابن عباس جدو قرآن دی تلاوت کر دینے آپ دی جدو آواز دے وچ قرآن دی تلاوت شروع ہوئی ہے، حضرت فاروق اعظم دی اکھاں دے وچوں چھما چھم آنسو برسنا شروع ہو گئے۔ آپ نے جدو تفسیر بیان کرنا شروع کی تھی ہے، حضرت عبداللہ ابن عباس کہندے نے آپ فرماندے نے اے امیر المومنین اس سورت دی تفسیر تے شان نزول اے وے میرے مصطفیٰ کریم دے جدو وصال دا وقت قریب آ گیا اللہ نے سورت نازل فرمائی ہے اور ادھا مفہوم تے مطلب ایسی سونے تسا زمین نو چھوڑ کے ساڑھے قرب دے وچ آ جاؤ، ساڑھے قرب خاص آ جاؤ۔ اے جناب اے سورت دلالت کر دیئے میرے آقا نے دنیا تو انتقال کر جانا سی، میرے آقا دے انتقال تو پہلے اے سورت جناب نازل ہوئی، اے حضور دے وصال دی خبر دے رہی ہے۔ جدو جناب امیر المومنین فاروق اعظم نے نبی کریم علیہ السلام دے وصال دیا گلا سنیا آپ دیا اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے، سارے صحابہ دیا اکھاں نے جناب انہاں اتھرواں دے نال غسل کر لیا، سارے صحابہ دیا اکھاں نم ہو گیا۔ اور جدو صحابہ اکرام نے مصطفیٰ دی یاد دے وچ عبداللہ ابن عباس کولو سورہ نصر دی تفسیر سنی، سارے صحابہ دیا اکھاں تر ہو گیا۔ حضرت فاروق اعظم فرماندے نے او میرے یارو تساں بھی قرآن دی بڑیاں سونیاں تفسیراں بیان کیتیاں، بڑے سونے جملے بولے نے، ہر جملہ ہی با کمال ہے، لیکن میں صحابہ دے وچ بزرگ صحابہ دے وچ عبداللہ ابن عباس نو کیوں اگلی صفحہ چ بٹھاؤنا وا؟ او جڑا قرآن دا فہم اللہ نے انہاں نو عطا کیتا وے او انہاں نو خاص ہے، اللہ سارے نو علم عطا کیتا ہے، لیکن اے او نوجوان جنہیں بارے آقا فرماندے نے جنہ قرآن عبداللہ نو رب نے فہم عطا کیتا ہے کسے ہور دے نصیباں چ ایک کم میں عبداللہ دی عظمت قرآن دی وجہ تو ہے۔ جناب امیر المومنین آپ فرماندے نے انہاں نو پہلی صف دے اندر بٹھاؤن دی وجہ کی ہے اے جناب عمر چ تھوڑے نے لیکن علم چ زیادہ نے، اللہ نے قرآن دا علم دیتا ہے، حدیث دا علم دیتا ہے، انہاں نو اللہ نے قرآن دی آیتاں دا شان نزول دا علم عطا کیتا ہے، اس وجہ تو انہاں نو میں پہلی صفاں چ بٹھاؤنا۔ معلوم ہویا صحابہ دی نظر دے وچ جڑا عالم ہے او دی عظمت شان وے، انہاں نو وڈے لوکاں دے وچ فاروق اعظم بٹھاوندے نے، وڈے لوکاں دے اندر انہاں نو بٹھا کے فاروق اعظم اعلان کردے نے او دنیا والے او کوئی عمر دے وچ زیادہ ہووے، ہر کوئی عمر چ اضافے دے باعث ہوندا ہے یا زیادہ ہو سکدا ہے، لیکن اللہ رسول دی بارگاہ وچ اور خلفاء دی بارگاہ وچ او دی عزت زیادہ ہے جنوں رب نے قرآن تے مصطفیٰ دے دین دا علم زیادہ عطا فرمایا ہے۔ یہ تے عمر دی عدالت وچ علماء دی شان ہے۔ آؤ میرے آقا کریم دا فرمان بھی سنو، میرے مصطفیٰ کریم فرمان دے نے
جدو قیامت دا دن ہوئے گا علماء حقہ دی گل پیا کرنا انہاں مولویاں دی میں نہیں گل کردا جڑے حکومت دے وظیفہ خور ہون حکومت کولوں پیسے لے کے دین دی گل نہیں کیتی جا سکتی دین دی گل ادو کیتی جائے گی جڑا مشن حسین ابن علی تے چلن والا ہوے جڑا مشن امام علی مقام تے چلن والا ہوے او دنیا نو پیغام دیندا ہے او دنیا والے سارا کچھ چھڈیا جا سکدا ہے مصطفیٰ دے دین نو نہیں چھڈیا جا سکدا اور مصطفیٰ دے دین دی بقا دی گل جڑے کردے نے علماء حقہ دی گل پیا کرنا میرے آقا کریم فرماندے نے کل قیامت دا دن ہوے گا اللہ تبارک و تعالی دے دربار چ ایک عالم ربانی نو ایک با عمل عالم دین اللہ کھڑا کرے گا وہ اللہ دے دربار چ کھڑا ہوے گا اللہ فرمائے گا تینوں دس میں کی عطا کراں عرض کرے گا سونے ربا جڑا تیرا فضل تے تیری رحمت یا اللہ جو کچھ مرضی عطا کر اللہ فرمائے گا دنیا والے او عالم جنہیں میری رضا واسطے اپنے رشتہ داراں دیاں فوتگیاں بھی چھڑ دیتیاں اپنے قرابت داراں دیاں قرابت داریاں بھی چھوڑ دیتیاں جنہیں رات دن دا آرام بھی قربان کیتا لوگ تجارت کردے رہے انہیں تجارت نو نہیں اپنایا انہیں میرا قرآن اپنائے انہیں میرے مصطفیٰ دے فرامین اپنائے نے انہیں علم دین حاصل کیتا اے عالم بن گیا اللہ دے دربار چ کھڑا کر کے اس عالم دی اللہ عظمت بیان کرے گا میرے آقا کریم فرماندے نے اللہ فرمائے گا یا جبریل جی کی حکم رب جلیل اللہ فرمائے گا جبریل اس عالم دا بازو پھڑ کے میرے مصطفیٰ دے دربار چ لے جا ادا بازو پھڑ کے میرے سونے دے دربار چ لے جا میرے آقا کریم فرماندے نے اس وقت میں حوض کوثر تے موجود ہوواں گا میں لوکاں نو پیالے پر کے حوض کوثر دے جام عطا فرماندا ہوواں گا میرے آقا فرماندے نے جناب جبریل اس عالم با عمل دی بازو پھڑ کے ادا ہاتھ پھڑ کے مصطفیٰ کریم دی بارگاہ چ جدوں لے کے جان گے آقا کریم پوچھن کے جبریل کون جبریل کہہ لگے سونیا جنہاں تاڈے دین دی حفاظت کیتی ہے جنہاں تاڈے دین دے وارث نے انہاں دی جماعت وچوں اے بھی ایک عالم ہے جنہیں اپنے آپ نو قربان کر کے تاڈے دین واسطے وقف کیتا سی سونیا اللہ فرماندا ہے اج انہاں نو اپنے ہتھاں دے نال حوض کوثر دے جام پلاؤ میرے مصطفیٰ کریم وہ منظر بڑا عجیب منظر ہونا ہے جدو میرے آقا فرماندے نے میں لوکاں نو پیالے بھر کے حوض کوثر دے جام دیندا ہوواں گا لیکن جدو میری امت دا عالم میرے دربار چ آئے گا آقا کریم حوض کوثر دے وچوں دونوں ہتھاں دے نال چلو بھر کے اپنے ہتھاں دے نال خود پلاؤ اپنے ہاتھاں دے نال چلو بھر کے پلاؤ گے میرے کریم آقا فرماندے جب پانی پلاواں گا نا تے جڑے لوگ جنتی ہون کے میری امت دے آکھن کے سونیا سانو برتناں دے نال انہاں نو اپنے سونے سونے ہتھاں دے نال اے وجہ سمجھ نہیں آئی میرے آقا کریم فرماندے نے تساں جنت کمائیے نفل پڑھ کے تساں جنت کمائیے اپنی عبادتاں کر کے تساں جنت کمائیے اپنی انفرادی طور تے عبادت کر کے اور انہیں جنت کمائیے لوکاں نو راہ راست دی تعلیم دے کے انہیں جنت کمائیے لوکاں نو تبلیغ کر کے انہیں جنت کمائیے میری وراثت دا علم حاصل کر کے انہیں جنت کمائیے لوکاں دیاں گلاں سن کے لوکاں دے تالے سن کے لوکاں دیاں چھوٹیاں گلاں سن کے انہیں پریشانی نہیں لئی انہیں جنت کمائیے میرے دین دا وارث بن کے قرآن دی تعلیم دے کے انہیں جنت کمائیے دنیا دے اندر بڑیاں مشقتاں تکلیفاں اٹھاندا رہیا وے اج بھی اگر قیامت دے دن بھی اے تکلیف دے اندر ہوے تے انہوں صلہ قدم دے لے
ہے. میرے آقا فرماتے ہیں لوکاں واسطے برتناں دے وچ حوض کوثر دے جام میں عطا فرماواں گا, لیکن جڑے میرے دین دا خادم ہوے گا آقا فرماندے نے اپنے یہ دلہ دے ہتھاں دے نال انہوں چلو بن کے پانی پلاواں گا. اور پھر بندہ اپنے مقدرہ تے ناز کرے گا اور دنیا نو کہے گا لوگو کیا چیز میں پیش کرو, کیا چیز ہماری ہے, یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی آقا تمہاری ہے. اور ایتھے علماء دا تکلیفاں اٹھانا انہاں دا کوئی منظور نظر کوئی اور ہے. جڑے ایتھے تکلیفاں اٹھاندے نے انہاں دی نظر دے وچ کوئی اور چیز ہے, انہاں دی نظر دے وچ اللہ دی رضا موجود ہے یا مصطفیٰ کریم دی رضا موجود ہے. شاکر شجاع آبادی نے شاعر سرائکی دا انہیں بڑا سونا شعر آکھیا ہے. انہیں آکھیا ایتھاں جو بوگے بوگے ہاں اتھاں کوئی جزا مل سی. انہیں آکھیا اتنے اسی اگر جو بھوکے لنگے ہاں, اگر جو ساڑھے کول وسائل نہیں, ساڑھے کول وسائل دی قلت ہو سکتی ہے, آندہ ایتھاں جو بوگے بوگے ہاں اتھاں کوئی جزا مل سی. تھکیڑے سارے لے ویسل کیوں نبی مل سی خدا مل سی. آندہ ایتھے دے لوگاں دیا گلاں بھی سن لیا, سارا کچھ برداشت کر لیا, ایتھے مال دی قلت آ سکتی ہے, ایتھے لوگاں دے سامنے ہو سکتا ہے. اج دے زمانے دے اندر بھی کچھ لوگ آندے نے مولویاں نو کمی سمجھدے نے. میں کہ اگر کوئی کمیاں دے وچوں یا ماڑی برادری وچوں اگر کوئی عالم بن جائے رب تے انہوں بھی شان عطا فرماندا ہے. علماء کسی دے کمی نہیں, علماء اللہ دے نبی دے کمی نے, مصطفیٰ دی اہل بیت دے کمی نے یا مصطفیٰ دے صحابہ دے کمی نے. اور جڑا اولا پاکاں دا کمی بن جاندا ہے, اولا دا نوکر تے گداگر بن جاندا ہے, مصطفیٰ اپنے ہتھاں دے نال حوض کوثر دے جام بھی تاں عطا فرما دے. یہ تے دنیا دا سفر انج گزر جانا ہے. یہ تے مربیاں والے بھی مر گئے تے فٹ پاتے سون والے بھی مر گئے. آج مشرف بڑا اپنے آپنو طاقتور حکمران سمجھدا سی, اپنے مکے لہرا لہرا کے دنیا نو کہندا سی کہ میرے جیسا باوردی صدر طاقت وچ کوئی نہیں. یک وقت آرمی چیف بھی رہا, ملک دا جناب ڈکٹیٹر بن کے صدر بھی رہا, لیکن آج اسلام آباد کے اندر او دا مکان برائے فروخت لگا ہویا ہے, او دے مکان دی قیمت لائی جا رہی ہے. او مشرف بھی دنیا تو چلا گیا. اج تک کوئی ظالم ہوئے انہاں بھی دنیا تے ٹر جانا ہے, نہ او تے زندہ رہے گا. او پاوے ترخانہ دا پتر ہوئے, علم و دین نام ہوئے, اپنے آپ نو مصطفیٰ دی عزت قربان کر دے, او دی قبر بھی اج زندہ باد ہے, او دا نام بھی زندہ باد ہے. کیونکہ بندے دی عزت بقا وہتیاں دے نال نہیں ہوندی, بندے نو عزت بقا او تو ملتی ہے جدوں بندہ حضور دے نام اپنی جان قربان کر دیندا ہے. بڑے بڑے آئے تے ٹر گئے, بڑے بڑے آنے تے ٹر جانے نے. مٹے نامیوں کے نشان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے. آج تک کوئی منصب والا ہے, عہدیدار ہے, سدا کوئی عہدیاں تے نہیں رہندا. انہاں مر جانا ہے, مک جانا ہے, لیکن نام زندہ رہنا ہے تو مصطفیٰ دے دین دا رہنا ہے. نام زندہ رہنا ہے تو دین دے وارثاں دا نام رہنا ہے. نام زندہ رہنا ہے تے انہاں لوکاں دا جنہاں محبت اہل بیت, محبت صحابہ تے محبت مصطفیٰ دا لوکاں نوں پرچار کیتا ہے. وہ دنیا تو ٹر بھی جاندے نے, اللہ انہاں دا نام پھر بھی لوکاں دے دلاں دے وچ عزت شان نال زندہ رکھدا ہے. سید کفایت علی کافی انگریز دا دور آپ نے گرفتار کر لیا اور آپ دے موڈیاں دے اوتے نا مونج دا لباس پہنایا. وہ لباس بھی کتنا ڈینجرس ہوتا ہے, مونج دا لباس پہنا کے مٹی چکاؤندے نے, مشقت کرواؤندے نے. سید کفایت علی کافی نے اس وقت انگریز لیے سارے ظلم و ستم برداشت کر کے مصطفیٰ دی ایک نعت لکھی ہے. اج ہر زبان تے اور نعت ترانے نے, اور اج دسیا جاندا وے لوگوں اگر دین واسطے تاڑے تے تکلیفاں ہوندیاں نے, دین واسطے تاڑے تے ایف آئی آر کٹی جدیاں نے, پریشان نہیں ہونا. اساں مصطفیٰ دے دین دے وارث ہاں. لوکاں نبیاں نو تکلیفاں دتیاں, امام الانبیاء نو پتھر تک مارے گئے, آقا کریم نو وادی طائف دے اندر زخمی تے لہو لہان کر دیتا گیا, کسی ذاتی وجہ تو نہیں بلکہ دین دی وجہ تو. سید کفایت علی کافی نالے مونجدہ لباس پہنے, نالے مٹی دے ٹوکرے اٹھا کے جاندے نے, نالے لوکاں نو کہندے نے کوئی گل باقی رہے گا لا چمن
بس رسول اللہ کا دین حسین رہ جائے. آپ فرماتے ہیں نام شاہ نے جہاں مٹ جائے گے لیکن یہاں حشر تک نام نشان پر جو تل رہ جائے گا بس رسول اللہ کا دین. آپ فرماندے لوگاں بڑے بڑے قیمتی لباس بڑیاں بڑیاں پوشاکاں تے جبے کبے پائے لے فرماندے لیکن جدو بندے نے مر جانا ہے اس وقت سارے لباس ساریاں مندریاں گٹھیاں اودیاں اتار لیتیاں جان گیا. فرماندے لے اتلسو کم خواب کی پوشاک پہ نازا لگو اس تنے بے جان پر خالی کفن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسین رہ جائے. اور یہ حقیقت ہے حضور دا دین باقی رہنا ہے. بادشاہ آئے ٹر گئے فرعون جیسا چلا گیا پیچھے حامان جیسا چلا گیا شداد جیسا چلا گیا قارون جیسا خزانے دا مالک دنیا تو چلا گیا. نام رہا ہے اللہ دے نبیاں دا زندہ رہا ہے یا اللہ دے نبیاں دے طریقے دے چلن والے دا نام زندہ رہا ہے. وقت دا یزید بھی آیا اور جناب 2.5 سال دی چھوڑی جی حکومت کر کے یزید بھی دنیا تو چلا گیا لیکن اج بھی اگر نام زندہ ہے حسین ابن علی دا زندہ ہے. اج بھی اسی کہنے یا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بلائے لا الہ الا اللہ است حسین. اور ساری دنیا آئی مٹ گئی ہے لیکن خدا دی عزت کی قسم ہے نہ اونا دا زندہ رہنا ہے جنہاں دین اسلام نے زندہ کیتا جنہاں دین اسلام دی غلبے دی گل کیتی ہے وہ مر کے بھی نہیں مردا. تو جڑا بندہ مال تے دنیا دے ہوتے لے کے دنیا تو چلا جائے گا ہوتے مقبلے تے کتے تے جا سکتے ہیں کوئی ولی نہیں جائے گا لیکن خدا دی عزت دی قسم کوئی دین دی غیرت رکھن والا دنیا تو جاندا ہے ہوتے جنازے تے سید بھی نظر آندے نے قرآن دے حافظ بھی نظر آندے نے عالم بھی نظر آندے نے ہوتے ولی بھی نظر آندے نے. وجہ کی ہے علامہ اقبال نے آکھیا کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے ہے. اس لیے آج وقت ہے دین دے نال پیار کرو دین والے نال پیار کرو. کل ایسا میرے آقا کریم فرماندے نے ایک ایسا زمانہ آئے گا لوگ اللہ یہ لوگاں نو دلاں دے وچوں علم نہیں کھچے گا جدو قیامت دی نشانیاں میرے آقا بیان فرمائیاں فرمایا انہاں دے وچوں اللہ علماء حقاں نو اٹھا لوے گا پھر وہ لوگ جاہلاں نو اپنا امام تے اپنا رہنما بنا لیں گے اور پھر وہ خود بھی گمراہ ہوے گا لوگاں نو بھی گمراہ کرے گا. فرمایا اج وقت زمانہ ہے علماء حقاں دے نال کھڑے ہوو علماء حقاں دی گل نو سنو اپنے عقائد تے اپنے مسلک نو پہچانو. تہاڈا عقیدہ تے مسلک ایک کسے دنیا دار نے نہیں بنایا تہاڈا عقیدہ تے مسلک قرآن والا ہے یا محمد فرمان والا ہے. اللہ تبارک و تعالی سانو علماء حقاں دی عزت و شان نو عظمت نو سمجھن توفیق عطا فرمائے. اللہ سانو دین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے.